نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی شریعت تو ہٹ کے کم نہیں کرتے، حضور دیاں سنتاں دے اتے چل کے زندگی گزارتے نے، اور جس طریقے دے نال اللہ تعالیٰ نے قرآن دے اندر ایمان والیاں دے اتے جڑیاں چیزاں فرض فرمائیاں نے انہاں دے اتے چل کے انہاں نو مکمل کر کے اپنی زندگی جڑے گزارتے نے وہ اللہ تعالیٰ دے ولی ہوندے نے۔ بات موقع دی مناسبت دے نال پھر وہی آ جاندی ہے کہ ہوا دے اندر اڈن والا اللہ دا ولی نہیں ہوندا، لوگاں دا بیڑا غرق کرن والا اللہ دا ولی نہیں ہوندا، گھر والیاں نو ایک دوسرے دے نال لڑان والا اللہ دا ولی نہیں ہوندا، رشتہ داراں نو ایک دوسرے دے نال لڑان والا اللہ دا ولی نہیں ہوندا، بلکہ اللہ دا ولی اور نیک بندہ او ہوندا ہے جیڑا خود بھی محبت پیدا کرے اور ایک دوسرے دے نال باہمی محبت دا درس دے۔ اج دے اس پرفتن دور دے اندر ہر بندہ پریشانی دا شکار ہے، ہر بندہ یہ کہندا ہے کہ میرے گھر دے اندر کسے نے جادو کر دیتا ہے، کسے نے ٹونا کر دیتا ہے، کسے نے کالا علم کر دیتا ہے، لیکن اے بات یاد رکھو کہ اللہ تعالیٰ دے نیک بندے کسے دا برا نہیں چاہندے اور نہ ہی برا چاہن والیاں دا ساتھ دیندے نے، او ہمیشہ دعاواں کردے نے اور تعویذ اور دم بھی اس طرح دا کردے نے کہ انہاں دا مسئلہ بھی حل ہو جائے اور آپس دے اندر انہاں دے تعلقات بھی خراب نہ ہون۔ جیڑا بندہ کسے دا برا چاہے او ایمان والا نہیں ہوندا، اور جیڑا بندہ کسے واسطے ٹویا کڈے او خود ہی او دے وچ جا کے ڈگدا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی زندگی دا مقصد اور حضور نے سانو درس بھی یہی دیتا۔ میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام جس وقت طائف دی بستی دے اندر تبلیغ کرن واسطے گئے تو حضور علیہ الصلوۃ والسلام اللہ دی گل کردے نے تے او لوگ نبی پاک نو پتھر ماردے نے۔ میرے کریم آقا اوتھے بہ کے وحدانیت دا درس دیندے نے تے او لوگ حضور نو تنگ کردے نے، شرارتی بچیاں نو پیچھے لا دیندے نے، نبی پاک دے جسم اطہر دے وچوں خون نکلن لگ پیندا ہے، جس خون دے نال آپ دے پاؤں مبارک اور آپ دا جوتا مبارک جڑا ہے او بھی بھریا جاندا ہے، حضور دی نالین پاک بھی خون دے نال رنگین ہو جاندی ہے۔ تو اللہ تعالیٰ دی ذات بابرکات فرماندے نے کہ اے محبوب اگر تسی حکم دیو تے میں انہاں نو تباہ و برباد کر دینا، انہاں پہاڑاں نو آپس دے اندر ملا کے تے میں انہاں نو غرق کر دینا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ یا اللہ میں انہاں بندیاں نو مروان واسطے نہیں آیا بلکہ میں انہاں نو سیدھا رستہ وکھان واسطے آیا ہاں۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے نہیں تے انہاں دے وچوں آن والیاں نسلاں آن والے لوگ انہاں دیاں اولاداں انج دیاں ہون گیاں کہ جڑے میرے دین دے پیروکار ہون گے۔ تو حضرات گرامی عرض کرن دا مقصد اے وے کہ جیڑا اللہ تعالیٰ دے نبی دے فرمان دے اتے چل کے زندگی نہیں گزاردا، جیڑا حضور دی زندگی نو اسوہ حسنہ سمجھ کے اپنی زندگی نہیں گزاردا او کدی بھی اللہ دا ولی نہیں ہو سکدا، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے کافراں نو بھی تبلیغ کیتی اور دعاواں دتیاں، حضور نے منافقاں نو بھی تبلیغ کیتی اور دعاواں دتیاں، جن نے جنہ بھی تنگ کیتا میرے آقا نے کدی او دے واسطے بد دعا نہیں فرمائی۔ تو پتہ چلیا کہ اللہ دا جڑا نیک بندہ ہے نا، اللہ دا جڑا ولی ہے او بھی کدی کسے واسطے برا نہیں سوچدا، اصل اللہ دا ولی جڑا ہووے او لوگاں دا بھلا ہی سوچدا ہے، کیونکہ اج اس دنیا دے اتے تساں
رنگ برنگے پیر اور رنگ برنگے جناب والا لوگ ویکھے ہون گے، عجیب و غریب قسم دا لباس پہن کے تے لوگاں نو ورغلان دی کوشش کیتی جاندی ہے۔ اللہ تعالیٰ دا جڑا نیک بندہ ہوندا ہے، اللہ دا جڑا ولی ہوندا ہے، او اللہ دے اور اللہ دے رسول دے دین دے نال محبت کرن والا ہوندا ہے، پیار کرن والا ہوندا ہے۔ اور اے سانو درس دیتا پچھلے اولیاء الزام نے، انہاں درباراں والے پیراں نے جنہاں دے درباراں دے اتے اسی جا کے سلام کرنے ہاں۔ اے سارا درس سانو انہاں دیتا ہے کہ اساں اپنی زندگی نبی پاک دی شریعت دے مطابق گزاریے تے تسی جے سانو منن والے ہو، حضور دے امتی ہو، تے تسی بھی اپنی زندگی حضور دی شریعت دے مطابق ہی گزارنی ہے۔ حضور داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ علم دے نال محبت کرن والے سن، آپ مسجد دے نال پیار کرن والے سن، اور آپ شیخ الحدیث سن، شیخ القرآن سن، اور بڑے پائے دے عالم دین سن، نبی پاک دی شریعت دے اتے چلن والے سن۔ حضور خواجہ غریب نواز رحمت اللہ تعالی علیہ آپ بھی بہت پائے دے عالم دین سن، محبت مصطفیٰ دا درس دین والے سن، مسجد دے نال پیار کرن والے سن، قرآن پڑھن والے سن تے قرآن پڑھان والے سن، اور نبی پاک دی شریعت دا درس دین والے سن۔ اور حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ المعروف غوث العظم دستگیر علیہ الرحمہ آپ بڑے پائے دے عالم دین سن، شیخ الحدیث سن، شیخ القرآن سن، مسجد دے نال پیار کرن والے سن، قرآن پڑھن والے سن تے قرآن پڑھان والے سن، اور طالب علماں دے نال محبت کرن والے سن، اور اللہ تعالیٰ دے احکامات دے اتے چلن والے سن تے چلان والے سن، نبی پاک دی شریعت دے اتے چلن والے سن تے چلان والے سن۔ میرے عرض کرن دا مقصد اے وے کہ جتنے بھی ولی اس دنیا دے اتے تشریف لے کے آئے یا اگوں قیامت تک آن گے، او ساریاں دی نشانی اے وے کہ او دین دے نال محبت کرن والے ہون گے، او مسجداں دے نال پیار کرن والے ہون گے، او قرآن پاک دی تعلیمات دے اتے خود بھی چلن والے ہون گے، اور اپنے منن والیاں نو بھی قرآن پاک دی تعلیمات دے اتے چلان دا حکم دین گے۔ اے نہیں ہوئے گا کہ جناب اسی ہن پیر صاحب بیٹھے نے تے اگے ڈھول وجدا پیا، دنیا بھنگڑے پاندی ہے پئی، پیر صاحب بیٹھے نے تے جناب اگے خسریاں دا ناچ ہوندا پیا، لوگ اتوں پیسے سٹ دے نے پے، پیر صاحب بیٹھے نے تے اگے جناب کتیاں دی لڑائی ہوندی ہے پئی، لوگ او دے اتوں خوش ہوندے نے پے، پیر صاحب بیٹھے نے تے گھوڑیاں دا ڈانس ہوندا پیا تے لوگ پیسے سٹ دے نے پے، تے پیر بھی راضی ہوندا پیا تے مرید بھی راضی ہوندا پیا۔ اے اللہ دے ولیاں دا طریقہ نہیں، رب دے ولیاں دا طریقہ اے وے کہ خود بھی قرآن پڑھن والے تے مریداں نو بھی قرآن دی تعلیم دین والے ہوندے نے، اللہ تعالیٰ دے رستے دے اتے چلان والے ہوندے نے۔ جیڑا انج دا بندہ تانوں نظر آئے وہ سمجھ لیا کرو کہ اے کوئی نیک بندہ یا ولی اللہ یا کوئی اللہ تعالیٰ دا بزرگ نہیں، اے صرف ایک دھرتی دے اتے بوجھ شیطان ہے جیڑا جناب لوگاں نو ورغلان دی کوشش کردا پیا، او کو پیر نہیں ہو سکدا بلکہ شیطان دا چیلا ہوئے گا۔ حقیقت بات عرض کرنا ما پیا، اپنے آپ نو نیک بندیاں دے قریب کرو، ڈرامے بازاں دے قریب نہ کرو، اپنے آپ نو اللہ تعالیٰ دے متقی اور پرہیزگار لوگاں دے قریب کرو، ڈرامے بازاں دے قریب نہ کرو۔ دیکھو اسی اپنیاں عورتاں پیران دے کول بھیج دینے ہاں کہ جاؤ جی دم کروا کے آؤ، جاؤ تعویذ لے کے آؤ، یا کوئی پیر ساڈے پنڈ دے وچ آ جائے، ساڈے شہر دے اندر ساڈے محلے چ آ جائے، اسی بڑا فخر محسوس کرنے ہاں کہ اے جناب فلانا بڑا پہنچیا ہویا بزرگ ساڈے گھر آ گیا ہے۔ اپنیاں عورتاں اپنے محلے والیاں آنڈیاں گوانڈیاں دیاں کٹھیاں کر کے تے اسی پیر صاحب دے قدماں دے وچ بہا دینے ہاں۔ میں صرف ایک سوال کرنا چاہنا وا، اسی اپنیاں عورتاں
اس پیر دے قدماں چ بہا دینے آ، تسی اپنیاں عورتاں اس پیر دے قدماں دے اندر بہا دیندے ہو۔ کدی تساں وی جا کے اپنے پیر دیاں گھر والیاں عورتاں نال ملاقات کیتی ہے؟ یا کدی اس پیر صاحب نے بھی آکھیا ہے کہ میں جو تہاڈیاں عورتاں دے وچ آ کے بہنا وا تے آؤ نہ کدی ساڈیاں عورتاں چ بھی تسی آ کے بہو؟ کدی نہیں ہوئے گا۔ جیڑا اپنیاں عورتاں نو سنبھال کے رکھے تے ساڈیاں تہاڈیاں عورتاں دے وچ آ کے بوے، او پیر نہیں ہوئے گا، بلکہ پیر تے او ہوئے گا جیڑا خود بھی پردے دا درس دین والا ہوئے اور اپنے مریدین نو بھی کہے کہ بھائی اگر تہاڈیاں عورتاں، تہاڈیاں بیٹیاں، تہاڈیاں ماواں، تہاڈیاں بہناں نے تے انہاں نو بھی پردے دی تلقین کریا کرو، او میرے واسطے غیر محرم نے۔ دیکھو نا، میں پہلے بھی عرض کیتا ہے کہ کائنات دے اندر جتنا بڑے تو بڑا ولی ہو جائے، بڑے تو بڑا غوث ہوئے، بڑے تو بڑا کتب ہوئے، بڑے تو بڑا ابدال ہوئے، جیڑی مرضی منزل دے اتے پہنچ جائے، ساڈیاں عورتاں او دے واسطے غیر محرم نے۔ اے طریقہ نہیں کہ جناب والا ایک بزرگ آ گیا تے آجو جی بابا جی یا جناب عورتاں دے وچ بہ جاؤ، نہ، ایک غلط طریقہ کار ہے۔ اصل طریقہ کار ہے وے اگر کوئی مشکل ویلا آ گیا ہے تے جا کے خود انہاں کولو دعا کرواؤ، خود جا کے اللہ دے ولی کولو دعا کرواؤ، کسے نیک بندے دے کولو خود جا کے دعا کرواؤ، بجائے اس چیز دے کہ جناب اپنیاں عورتاں نو انہاں دے کول بھیج دئیے۔ اور پھر اگلی بات اے وے کہ ایس دور دے اندر پرکھ نہ ہوئے کہ اے اللہ دا نیک بندہ ہے وے یا نہیں، اے اللہ دا ولی ہے وے یا نہیں، تو پھر اس دے اندر ویکھیا کرو سب تو پہلی چیز کہ کیا اے عقیدہ اہل سنت دے اتے پکا ہے، کیا اے دا عقیدہ ٹھیک ہے، اے کو رافضی تے نہیں، اے کو خارجی تے نہیں، اے کسے صحابی دا گستاخ تے نہیں، اے جناب والا اے دا مسلک کی ہے، اے دا عقیدہ کی ہے۔ اور پھر دوسرے نمبر تے ویکھیا کرو کہ کیا اے 5 ٹائم دا نمازی ہے وے، کیا اے قرآن پڑھن والا ہے وے، کیا اے دے چہرے دے اتے سنت رسول ہے وے، کیا اے نبی پاک دی شریعت دے اتے چلن والا ہے وے، کیا اے جناب امر بالمعروف اور نہی عن المنکر دا درس دین والا ہے وے۔ اگر اس طرح دا بندہ لب جائے تے بے شک او دے کولو دعا کرواؤ، اے دے وچ حرج نہیں۔ اور اگر صرف انج دا بندہ لبے جیڑا آکھے جناب 5000 دے تے تویز کر کے دینا وا تے 3000 دے تے تویز کر کے دینا وا، او کوئی اللہ دا ولی نہیں بلکہ او بہروپیہ ہے، اور صرف ایک انہیں کاروبار بنایا ہے تویز دھاگے نو۔ جیڑے اللہ دے نیک بندے ہوندے نے انہاں نو کسے کولو منگن دی ضرورت ہی نہیں آوندی، جیڑے اللہ دے نیک بندے ہوندے نے انہاں نو کسے کولو منگن دی ضرورت ہی پیش نہیں آوندی، اور نہ ہی انہاں نو کسے دنیا دے مال نال پیار ہوندا ہے، نہ ہی انہوں کسے دنیا دی جناب والا دولت دا لالچ ہوندا ہے۔ جیڑا اللہ دا ولی ہے او دنیا تو کنارہ کش ہوئے گا، جیڑا اللہ دا ولی ہے او دنیا تو دور جان والا ہوئے گا، اور جیڑا بہروپیہ کاروباری ہوئے گا او دنیا نو اپنے قریب کرن والا ہوئے گا۔ کیونکہ دنیا جیڑی ہے نا، اے دنیا اس طرح دی ہے کہ جیڑی جناب جنی مرضی کٹھی کر لو انسان دے اندروں حبس ختم نہیں ہو سکتی، اور پھر جیڑا بندہ حبس نو لے کے اپنے اندر بیٹھا ہے وہ نیک بندہ نہیں ہو سکتا، او اللہ دا ولی نہیں ہو سکتا۔ ولی اللہ ہمیشہ دنیا تو دور۔ یہ دی مثال میں آپ احباب نو دے دینا، حضور داتا صاحب جڑے ویلے لاہور تشریف لے کے آئے سن، اس وقت راوی دے کنارے دے اتے آ کے آپ نے ڈیرا لایا، راوی دے کنڈے دے اتے، اوتھے آبادی کوئی نہیں سی، اوتھے دنیا وس دی کوئی نہیں سی، راوی دے کنڈے دے اتے جنگل دے وچ آ کے آپ نے ڈیرا لایا۔ جیڑے ویلے جنگل دے اندر آپ نے ڈیرا لایا، اللہ تعالیٰ دی ذات نے لوگاں دا رخ آپ والی سائٹ تے کر دیتا،
اور مالک کائنات نے اس جنگل نو منگل بنا دیتا۔ حضور خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ ہندوستان دے اندر اجمیر شریف جدو تشریف لے کے آئے سن، ریت دے ٹبے دے اتے آ کے اپنا ڈیرا لایا۔ اللہ تعالیٰ دی ذات نے جنگل نو منگل بنا دیتا۔ حضور پیر میر علی شاہ صاحب جڑے وقت گولڑا شریف تشریف لے کے آئے، آپ نے جنگل دے اندر ڈیرا لایا۔ اللہ تعالیٰ نے جنگل نو آبادی دے اندر تبدیل فرما دیتا۔ حضرات بے شمار مثالہ اس طرح دیاں مل دیاں نے۔ عرض کرن دا مقصد اے وے کہ اللہ دا ولی کدی بھی دنیا دے وچ آ کے نہیں بوے گا، بلکہ دنیا چل کے اللہ دے ولی دے کول جائے گی۔ بات سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اللہ دا ولی کدی بھی رش دے وچ آ کے نہیں بوے گا، بلکہ رش اے دنیا اے لوگ اے چل کے اس بندے دے کول جان گے۔ اج ویکھ لو جناب بوے او بوے ولی جڑے نے منگدے نے پے، بوے او بوے جناب او دروازہ کھڑکا کے فلانے بابے دا میلہ لگ گیا دے دیو اینے پیسے، فلانے بابے دا عرس ہے جناب اینا بھنڈارا دے دیو، اے فلانے جناب بزرگ دی قبر دے اوتے اج میلہ لگے گا اینے پیسے دے دیو۔ اے صرف اور صرف کاروباری لوگ نے، انہاں دا اولیاء دے نال کوئی تعلق نہیں ہے گا۔ اللہ دے ولی نو کسے دے بوے تے جان دی لوڑ نہیں پیندی، جدو انہوں کو ضرورت ہوندی ہے اللہ تعالیٰ دی ذات خود ہی سبب پیدا فرما دیندے نے۔ مالک کائنات خود ہی سبب پیدا فرما دیندے نے۔ یار میرے ورگا بندہ گنہگار، تواڈے ورگا بندہ گنہگار پریشان ہوئے، انہوں کسے چیز دی ضرورت ہوئے، ساڈا عقیدہ تے ایمان ہے کہ سانو جدو لوڑ پوے میرا رب اس وقت خود ہی سبب پیدا فرما دیندا ہے۔ اسی گنہگار ہاں، ساڈیاں ضرورتاں مالک اپنی مخلوق دیاں پوریاں کردا پیا، تے جیڑا رب گنہگار دیاں ضرورتاں پوریاں کرن واسطے سبب پیدا فرما دیندا ہے، او رب اپنے ولی دیاں ضرورتاں پوریاں کرن واسطے سبب کیوں نہیں پیدا فرماندا ہوئے گا؟ بات کرن دا مقصد اے وے کہ ہر بندہ جنوں ویکھ لو کالا چولا پایا ہے تے جناب کڑے پائے نے تے ایڈے ایڈے وال رکھے نے تے پیڑا حال بنایا ہے، ناتیاں نو پتہ نہیں کنا عرصہ گزر گیا ہے، انہوں ولی نہ سمجھ لیا کرو۔ ولی متقی ہوندا ہے، ولی پرہیزگار ہوندا ہے، ولی 5 ٹائم دا نمازی ہوندا ہے، ولی قرآن پڑھن والا ہوندا ہے، ولی قرآن دا درس دین والا ہوندا ہے، ولی امر بالمعروف اور نہی عن المنکر دا درس دین والا ہوندا ہے۔ اور یہی بات میں عرض کرنا وا، ہر بندہ جناب نعرہ لاندا ہے، لیکن یہ گل یاد رکھو اج تک کوئی بندہ یہ ثابت نہیں کروا سکیا کہ ولیاں دے امام حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کدی اپنے جسم دے اتے، اپنی باں دے اتے یا اپنے پیر دے اتے کدی لوہے دا کڑا پایا ہوئے؟ مولا علی پاک نے کدی جناب والا اپنے کنا دے اندر والیاں پائیاں ہون؟ مولا علی پاک نے کدی جناب والا گل دے اندر انیاں تسبیحاں پائیاں ہون؟ آج تک کوئی بندہ یہ ثابت نہیں کروا سکیا۔ پتا چلیا یہ سارا جڑا رنگ بنایا ہے یہ صرف لوگاں نو دکھلاوا دین واسطے وے۔ جڑا اللہ دا ولی ہوندا ہے اونے تے کدی جناب والا اللہ اللہ لوکاں دے وچ بہ کے بھی نہیں کیتی، کردا او علیحدہ ہو کے وے، کردا او ایک نکر دے وچ لگ کے وے، لیکن رب او دا پیار لوگاں دے دل دے وچ پا چھڑدا ہے۔ اللہ تعالیٰ دی ذات او دی محبت لوگاں دے دل دے اندر ڈال دیندے نے۔ میں یہ بات اگے بھی شاید عرض کیتی ہوئے گی کہ نہ علی نے بوٹی پیتی تے نہ ہی پائیاں سن ونگاں، نہ علی نے بوٹی پیتی تے نہ پائیاں سن ونگاں، اے جھوٹی تہمت لائی اس کتی قوم ملنگاں۔ ٹھیک ہے نا جی؟ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ تے 5 ٹائم نماز پڑھن والے سن، مولا علی پاک آپ قرآن پڑھن والے سن، مولا علی پاک حضور دیاں شریعتاں دے اتے چلن والے سن، مولا علی پاک حضور دیاں سنتاں دے اتے چلن والے سن۔ اج کل دے جناب نعرہ لان والے تے ملنگ تے پیر جڑے آندے نے جناب اسی بڑے پہنچے ہوئے بزرگ ہاں، جڑے مسجد دے کدی قریب نہیں گئے، مولا علی تے مسجداں دے نال پیار کرن والے سن۔
آؤ عزیزاں نے گرامی قدر رب دا قرآن بیان کردا ہے پیا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون۔ اللہ تعالیٰ نے فرمایا انما ولیکم اللہ، بے شک او لوگ جڑے اللہ تعالیٰ دے ولی نے او تواڈے مددگار نے، ورسولہ اللہ بھی تواڈا مددگار ہے، میرا رسول بھی تواڈا مددگار ہے، والذین او لوگ آمنوا الذین جڑے ایمان لے کے آئے، یقیموا الصلاۃ جڑے نماز قائم کر دے نے، ویؤتوا الزکاۃ جڑے زکات دیندے نے، فرمایا اے سارے تواڈے مددگار نے، فرمایا اے سارے تواڈے مددگار۔ پتہ چلیا اللہ بھی مددگار، اللہ دا رسول بھی مددگار، اور او لوگ جڑے ایمان لے کے آئے، اور پھر ایمان والیاں دیاں نشانیاں فرمایا یقیم الصلاۃ، او نماز قائم کرن والے نے، ویؤتوا الزکاۃ او زکات دین والے نے۔ حضرات کائنات دے اندر ویکھ لو جیڑا اللہ دا نیک بندہ ہوئے گا او کدی نماز چھڈن والا نہیں ہوئے گا، جیڑا اللہ دا ولی ہوئے گا او نماز چھڈن والا نہیں ہوئے گا، کیونکہ انہوں پتہ ہے منوں ولایت دی سند جیڑی ہے او حضرت علی کو لو ملی ہے، تے جیڑا سند دین والا ہے او آپ بھی 5 ٹائم دا نمازی ہے، او آپ بھی قرآن پڑھن والا ہے، او آپ بھی لوگاں دیاں مشکلاں نو حل فرمان والا ہے۔ اس واسطے اسی آنے آ کہ میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے، میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے، میرے پیر دا سوالی دنیا، میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے۔ حضرت علی المرتضیٰ آپ تو ولایت دی سند جاری ہوندی ہے، اور حضور غوث العظم دستگیر آپ فرماندے نے کہ کائنات دے اندر جتنے بھی ولی نے اونا دی گردن دے اتے میرا قدم مبارک موجود ہے۔ آپ فرماندے نے اولیاء دی گردن دے اتے میرا قدم موجود ہے۔ جدو آپ نے اے بیان جاری فرمایا نا، اس وقت شیخ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ خراسان دے پہاڑاں دے اندر بہ کے اللہ اللہ پہ کر دے سن، آپ دے کناں دے اندر اوتھے آواز پہنچی تو آپ نے انہاں پہاڑاں دے وچ بہ کے اپنی گردن نو جھکایا اور جھکا کے فرمایا واللہ اللہ تعالیٰ دی عزت دی قسم غوث اعظم دا قدم معین الدین دی گردن دے اتے بھی موجود ہے، غوث اعظم دا قدم معین الدین دی گردن دے اتے بھی موجود ہے۔ اے مقام
رب نے کیوں عطا فرمایا؟ اس واسطے کہ وہ دین دے نال محبت کرن والے سن، وہ قرآن پڑھن والے تے قرآن پڑھان والے سن۔ میں ایک چھوٹی جی گل کرنا وا، حضور غوث اعظم دستگیر آپ ماں دے پیٹ دے وچوں ولی پیدا ہوئے نے۔ حضور غوث اعظم حسنی حسینی سید نے، باپ والوں بھی سید نے، ماں والوں بھی سید نے، اور حضور غوث العظم دستگیر پیدا ہی ولی ہوئے نے۔ جیڑے پیدا ہی ولی ہون انہاں نو دین حاصل کرن دی ضرورت نہیں ہونی چاہیے۔ اس طرح ہی ہے نا جی، جیڑا پیدا ہی ولی ہوئے انہوں دین حاصل کرن دی ضرورت نہیں ہونی چاہیے۔ تے پھر شیخ عبد القادر جیلانی ہزاروں میلاں دا سفر کر کے جیلان دے وچوں بغداد شریف علم حاصل کرن واسطے کیوں آئے سن؟ علم حاصل کرن واسطے کادے واسطے آئے سن؟ اے دی وجہ بس ایک ہی ہے، لوگاں نو دسنا چاہندے سن کہ لوگو بے شک اللہ دا ولی بھی ہوئے جنہوں تسی ولی سمجھ دے ہوو، جتنی دیر تک او دے کول دین دا علم نہیں او مقام ولایت دے اتے فیض نہیں ہو سکدا۔ مقام ولایت دے اتے او فیض ہوئے گا جیڑا دین دا علم رکھن والا ہوئے گا، جیڑا دین دے نال محبت کرن والا ہوئے گا۔ جامعہ مسجد بغداد شریف، اس مسجد دے امام حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، جامعہ مسجد بغداد شریف دے خطیب حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، ہزاروں علماء دے استاد حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، لوگاں نو قرآن پڑھان والے حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، جنہ دی 11ویں شریف دلانے او صرف نام نہاد ولی نہیں سن بلکہ پائد عالم دین اور شیخ الحدیث اور شیخ القرآن سن۔ حضرات گرامی عرض کرن دا مقصد ہے ہمیشہ اللہ دا ولی اور نیک بندہ او ہوئے گا جیڑا دین دا عالم ہوئے گا، علم رکھن والا ہوئے گا، علم پڑھن والا ہوئے گا تے لوگاں نو علم پڑھان والا ہوئے گا۔ او اللہ دا ولی ہوئے گا، اللہ دا نیک بندہ ہوئے گا۔ حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ دی کتاب اٹھا کے دیکھو، ہزاروں علماء دے استاد نے حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ، ہزاروں علماء انہاں دے کولو پڑھ کے عالم دین بنے، ہزاروں حفاظ انہاں کولو پڑھ کے حافظ قرآن بنے۔ تے اج دا کوئی جاہل اٹھ کے کہے کہ میں جناب بڑا وڈا اللہ دا ولی ہاں تے جے او دے کولو تیسرا کلمہ سن لو تے او آوے نا تے پھر اسی تے انہوں ولی نہیں مان دے، او جادوگر تے بہروپیہ ہو سکتا ہے۔ اللہ دا ولی او ہوئے گا جیڑا عالم دین ہوئے گا، جیڑا علم رکھن والا ہوئے گا، جیڑا نبی پاک علیہ السلام دی شریعت دے اتے چلن والا ہوئے گا، جیڑا اپنے مریداں نو بھی حضور دی شریعت دے اتے چلن دا درس دے گا، چلن دا درس دے۔ حضور غوث اعظم دستگیر چونکہ آپ دی بڑی 11ویں شریف دا مہینہ ہے، آپ ممبر دے اتے بہ کے تے خطبہ ارشاد فرماندے نے پہ۔ شیخ عبد القادر جیلانی آپ جس وقت خطبہ ارشاد فرماندے سن نا، واز کردے ہوندے سن، اس وقت ہزاراں دی تعداد دے اندر مجمع اگے بیٹھا ہوندا سی، لوگ بیٹھے ہوندے سن جڑے آپ دا واز سندے سن، اور انہاں ہزاراں دے اندر 100 دی تعداد دے اندر انج دے بندے ہوندے سن جڑے اللہ دے ولی بیٹھے ہوندے سن، جڑے اللہ تعالیٰ دے متقی اور پرہیزگار لوگ بیٹھے ہوندے سن۔ اور پھر آپ دی ایک کرامت یہ بھی ہے کہ اسی اج مائک دے اندر بولنے تے آواز دور تک پہنچ دیئے، لوگاں تک پہنچ دیئے۔ حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، آپ جس وقت واز فرماندے سن، ہزاراں دی تعداد دے اندر لوگ ہوندے سن، اور لوگ کہندے سن کہ واللہ جس طریقے دے نال پہلے بندے نو حضور غوث اعظم دی آواز پہنچ دی سی بغیر مائک تو، ایسے طریقے دے نال آخری بندے تک بھی حضور غوث اعظم دی آواز پہنچ دی ہوندی سی۔
اے اللہ تعالیٰ دی ذات نے آپ نو شان عطا فرمائی سی. اور جس وقت آپ بچیاں نو کیوں نہیں بٹھاندے یار؟ وڈے انہاں دے کتھے نے؟ انہاں دے اوتے جمعہ فرض کو نہیں، انہاں کہ چلو تسی جاؤ اسی ذرا گھر تے آنے لگ جانے ہیں. حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالی علیہ آپ دی ایک کرامت ہے. اور جس وقت آپ تقریر فرماندے ہوندے سن بے شمار لوگ انج دے ہوندے سن کہ جنہاں نو یا مدینہ شریف دی زیارت ہو جاندی سی یا مدینے والے نبی دی زیارت ہو جاندی ہوندی سی. اتنی شان اللہ تعالیٰ دی ذات نے آپ نو عطا فرمائی. ایک دن آپ ممبر دے اتے بہ کے تقریر کردے نے پے، واز کردے نے پے. ایک بندہ وچ بیٹھا ہے جڑا اللہ دا ولی ہے، او دا نام ہے حضرت شیخ علی بن حیتی رحمت اللہ تعالی علیہ. آپ دے مجمع دے اندر بہ کے تقریر سن دے پیا. حضور غوث اعظم سرکار آپ دے مجمع دے اندر بیٹھا ہے، آپ واز فرماندے نے پے. او علی بن حیتی جیڑا نا اچانک او دی اکھ لگ گئی، اون دے اتے نیند دا غلبہ طاری ہو گیا، نیندر آن لگ پئی. حضرات گرامی او نیند دا جس وقت غلبہ طاری ہویا نا تے قسمت جاگ پئی. نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ تشریف لے کے آ گئے. میرے کریم نبی دی زیارت ہو گئی. او دی نیند دے اندر انہوں اکثر بندے ہوندے نے کہ خطاب ہوندا ہوئے محفل دے وچ بیٹھے ہون تے او جناب سون لگ پیندے نے. اے یاد رکھو اے نیند جڑی ہے نا دو قسم دی ہے. ایک نیند آندی ہے رحمان دی طرفوں، ایک نیند آندی ہے شیطان دی طرفوں. او آ کے بندے نو تھاپڑ دے کہ چل تو سو جا، جیڑی کو کام دی گل ہوئے گی تیرے اتوں دی لنگ جا، تیرے کنا تک نہ ہی پہنچے تے بہتر ہے. جیڑی نیند آندی ہے نا رحمان دی طرفوں، او نیند اکھاں بند ہوندیاں نے تے باطن دیاں اکھاں کھول دیندی ہے. جیڑی او علی بن حیتی نو آئی سی. اور پھر شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ کو لوگ کسے نے پوچھیا نا کہ حضور بندہ محفل ذکر دے وچ بیٹھا ہوئے، اللہ رسول دی محفل وچ بیٹھا ہوئے، اوتھے انہوں نیند کادے واسطے آ جاندی ہے؟ ٹول ٹمکے دی محفل ہوئے تے اوتھے انہوں نیند کوئی نہیں ہوندی. اے دی وجہ کی ہے؟ آپ نے فرمایا نیند ہمیشہ پھلاں تے اتے ہوندی ہے، کنڈیاں تے بھی کدی نیند آئی ہے؟ فرمایا ہمیشہ نرم جگہ تے پھلاں تے نیندر ہوندی ہے، کنڈیاں تے بھی کدی نیند آئی ہے؟ اللہ دا ذکر جتھے ہوندا ہوئے اوتھے اللہ تعالیٰ دی رحمت دا نزول ہوندا ہے. اور حضرات گرامی علی بن حیتی آپ دے اتے نیند دا غلبہ ہویا. میرے کریم آقا تشریف لے کے آ گئے. حضور غوث اعظم سرکار آپ نے اپنی تقریر چھوڑی، ممبر دے اتے اٹھ کے کھڑے ہو گئے. بعد دے اندر جمعہ شریف تو فارغ ہوئے، لوگا پوچھیا حضور وجہ کی ہے؟ آپ تقریر چھوڑ کے اچانک ممبر دے اتے اٹھ کے کھڑے کا دے واسطے ہو گئے. شیخ عبدالقادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا لوگو جس اللہ دے رسول نو علی بن حیتی سو کے ویکھدا سی پیا، میں اس رب دے محبوب نو جاگ دیا ویکھدا سا پیا، میں اس اللہ دے نبی نو جاگ دیا ویکھدا سا پیا. حضور تشریف لے کے آئے تے میں اٹھ کے کھڑا ہو گیا. حضرات پتہ چلیا کہ اللہ نے اپنے نیک بندیاں نو اے طاقتاں عطا فرمائیاں ہوندیاں نے. کچھ انج دے ہوندے نے جڑے سو کے مصطفیٰ دی زیارت کردے نے، کچھ انج دے ہوندے نے جڑے جاگ دیا ہویا ہی نبی پاک دا دیدار کر لیندے نے، جڑے جاگ دے ہویا ہی حضور دا دیدار کر لیندے نے. یہ شان ہے خدمت گاروں کی. سردار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے. ارے دیدار کا عالم کیا ہوگا جب تھے ان کی خدمت میں ابو بکر و عمر عثمان و علی، پھر سرور عالم کے دربار کا عالم کیا ہوگا؟ یہ شان ہے خدمت گاروں کی. جڑے حضور دی امت دے ولی نے اللہ نے انہاں نو یہ شان عطا فرمائی ہے تے پھر حضور علیہ الصلوۃ والسلام آپ نو اللہ نے کتنا مقام عطا فرمایا ہوئے گا، کتنا مرتبہ عطا فرمایا ہوئے گا. اے اللہ دے ذکر دیاں محفلاں، اے جمعہ شریف دا اجتماع،
اے او چیزاں نے جنہاں دے متعلق میرے کریم آقا نے فرمایا لوگو اے ایسیاں محفلاں اور ایسے اجتماع ہوندے نے جیڑے جنت دے باغاں دے وچوں باغ ہوندے نے۔ حضرات گرامی اگر اسی گنہگار بہ کے اللہ دا ذکر کریے تے رب دے محبوب فرماندے نے جنت دے وچ بہ کے ذکر کردے نے پہ جتھے اسی بہ کے ذکر کریے او جگہ جنت بن جاندی ہے تے جس جگہ دے اتے بہ کے میرے مصطفیٰ صحابہ جو ذکر کردے ہون گے اللہ نے انہوں کنیاں شانہ عطا فرمائیاں ہون گیاں، اللہ تعالیٰ نے انہوں کنہ مقام عطا فرمایا ہوئے گا۔ بس بات صرف اتنی ہے کہ بندہ ذکر اندروں کرے، بندہ یاد اندروں کرے تے جدو دل دے نال یقین رکھ کے اطمینان رکھ کے بندہ اللہ رسول دا ذکر کردہ پھر مالک او دی کانڈ نہیں لگن دیں دے، پھر اللہ تعالیٰ دی ذات انہوں کلیاں نہیں چھوڑ دے، پھر اللہ دے محبوب او دے واسطے دعاواں فرماندے نے، پھر نبی پاک دی نظر شفقت اس انسان دے اتے ہوندی ہے اور اولیاء دا فیضان ہمیشہ اس بندے نو ملدا ہے جیڑا دلوں ہو کے اللہ رسول نال محبت کرن والا ہوئے، جیڑا دلوں ہو کے رب تے رب دے محبوب دے نال پیار کرن والا ہوئے، یقین رکھ کے۔ ویکھو نا پینڈو جے بندے ہیں، ایک مثال اکثر ہر بندہ دیندہ ہے، بابا مولوی صاحب ممبر تے بہ کے تقریر کر دے سن پہ کہ جناب بسم اللہ پڑھو تے تسی دریا بھی کراس کر جاؤ گے۔ ایک بکریاں چارن والا سندا سی پیا، حضرات انہیں سن کے جا کے انہیں کہا دریاؤں پار بڑا سبزہ ہے، دریاؤں پار جناب بڑا چارہ ہے تے میں آج بسم اللہ پڑھ کے اپنیاں بکریاں ادھر لے جانا وا۔ انہیں یقین رکھ کے بسم اللہ پڑھی، اللہ تعالیٰ دی ذات نے انہوں دریا پار کروا چھڑیا سی، مالک دی ذات نے انہوں دریا پار کروا چھڑیا سی۔ تے جدو یقین رکھ کے بندہ کوئی کام کردا ہے نا پھر اللہ تعالیٰ دی ذات او دے اندر اپنیاں مہربانیاں شامل فرما دیندے نے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم نبی علیہ السلام دے بڑے پیارے صحابی اور سپہ سالار حضور دی فوج دے، حضرت خالد بن ولید نبی پاک صلی اللہ علیہ وسلم دی فوج دے سپہ سالار، آپ نو ایک دن زہر دا پیالہ دیتا گیا، زہر دا پیالہ توکھے دے نال دے دیتا گیا، آپ نے وہ زہر دا پیالہ پی لیا۔ ہن جڑے دین والے سن وہ سوچ دینے پہ کہ 2 منٹ تو بعد انتقال کر جائے گا، 3 منٹ تو بعد جناب والا یہ تڑپن لگ پوے گا، 4 منٹ تو بعد اے پھڑکن لگ پوے گا، اے دی روح نکل جائے گی، برا حال ہو جائے گا۔ لیکن سارا دن گزر گیا، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ معمول دے مطابق کم کر دینے پہ انہاں پوچھیا سرکار زہر دا پیالہ دیتا گیا تو آڈے اتے اثر کیوں نہیں ہویا؟ آپ نے فرمایا اثر کیویں ہو سکدا ہے، میں او پین تو پہلو یقین دے نال اپنے رب دا نام لے لیا سی، میرے اتے اثر ہویا ہی نہیں۔ یقین دے نال بسم اللہ الرحمن الرحیم میں پڑھ کے پیتا، بے شک زہر سی، اللہ تعالیٰ نے او دے وچ بھی میرے واسطے شفا ہی رکھ چھڑی سی، مالک نے اس دے اندر بھی میرے واسطے شفا رکھ دیتی۔ تو حضرات گرامی یقین بہت بڑی چیز ہے، یقین او اسی پھر میں عرض کرنا پنجابی لوگ ہیں پینڈو جائے حضرات، اسی ایک مثال دینے ہونے ہیں کہ پیر وڈا نہیں ہوندہ یقین وڈا ہوندہ ہے، پیر وڈا نہیں ہوندہ یقین وڈا ہوندہ ہے۔ دوائی بھی انی دیر تک اثر نہیں کر دی جنی دیر تک یقین کوئی نہ ہوئے، اگر یقین ہوئے گا تو پھر یقیناً بیڑا پار ہو جائے گا، پھر اللہ تعالیٰ دی ذات شفا بھی عطا فرما چھڑن گے۔ تے جے اطمینان نہیں، یقین نہیں، شک دے اندر گل رکھ لینی ہے، پھر او دا اثر جڑا ہے او بھی ہونا کوئی ہوندہ ہے، پھر اس چیز دا اثر ہونا ہی ہوندہ ہے۔ یقین محکم مکمل طور دے ہوتے یقین اور اطمینان رکھنا اے بڑی بات ہوندی ہے۔ حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالیٰ علیہ ہندوان دی ایک لڑکی ہے، اپنے گھر تو نکلیے رشتہ داراں وال جان واسطے، رستے دے اندر جنگل ہے، بیابان ہے، بڑا کٹھن جہا علاقہ ہے، اس جنگل دے وچوں گزر دی ہے پئی تے اگے ویکھیا کہ 4 نوجوان نے اور رستہ روک کے کھڑے نے،
وہ نوجوان بھی ہندو نے، لڑکی بھی ہندو ہے. جس وقت انہیں نوجوانوں نو ویکھیا تے واپس ہو گئی، اپنے گھر وال جانا شروع کر دیتا. وہ دوڑ کے آ کے وہ قریب آ کے آندے نے کہ واپس کادے واسطے ہو گئی ہیں، اگے کیوں نہیں جاندی پئی؟ اس آکھیا اگے اس واسطے نہیں جاندی پئی کہ مینوں ڈر لگدا پیا. انہاں کہا ڈر کادا؟ اسی تیرے نال نہیں، اس جنگل دے اندر کوئی چیز تینوں نقصان نہیں پہنچا سکتی، اسی تیرے نال ہاں. انہیں کہا مینوں انہاں چیزاں تو ڈر نہیں لگدا پیا، تواڈے تو ڈر لگدا پیا. جیڑا تسی چار لڑکے تواڈیاں اکھاں دے اندر مینوں شیطانی نظر آندی ہے پئی، تواڈیاں اکھاں دے اندر مینوں شرارت نظر آندی ہے پئی، مینوں تواڈے تو ڈر لگدا پیا. اس واسطے میں اپنا زیور بچان واسطے، اپنی عزت بچان واسطے واپس اپنے گھر ول ٹر چلی ہاں، میں اگے سفر نہیں کرنا چاہتی. انہاں کہا کیویں دی گل کرنی ہے پئی؟ تو بھی ہندو اسی بھی ہندو، اسی ایک برادری دے لوگ ہاں، اسی تیری حفاظت کران گے. انہاں دے وچوں ایک بولیا تے کہن لگا کہ وہ جڑا فلانا بت نہیں، اس بت نو گواہ رکھ کے آنا وا، میں تیری حفاظت کراں گا. وہ لڑکی بولی تے کہن لگی مینوں اس بت تے یقین نہیں، میں انہوں نہیں ماندی. اگے ایک دفعہ میرے نال واقعہ ہویا سی تے میں اس بت نو گواہ بنایا سی، وہ میری مدد واسطے نہیں سی آیا. مختصر بات ہے کہ دوسرے نے آکھیا وہ فلانے بت نو گواہ بنا لینے آ. انہیں کہا مینوں او دے تے بھی یقین نہیں. جدو چاراں نے گل کر لئی نا تے چوتھا بولیا تے کہن لگا پھر تو دس کنوں گواہ بنانا چاہنی ہے؟ اس آکھیا میں نا جیڑا مسلماناں دا پیر ہے نا غوث العظم دستگیر اونوں گواہ بنانا چاہنی ہاں. انہیں کہا کہ وہ مسلمانہ دا پیر ہے، مسلمانہ دا ولی ہے، مسلمانہ دا وہ ایمان ہے، یقین ہے، عقیدہ ہے، تو انہوں گواہ کیویں بنانا چاہنی ہے؟ انہیں کہا اپنے بتانوں میں ساریاں نو وارو واری ازما لیا ہے، لیکن ساڈا جڑا ہمسایاں دا گھر ہے نا وہ مسلماناں دا ہے، وہ ہر مہینے 11ویں شریف دا اہتمام کردے نے تے میں انہاں نو پوچھنی ہاں تے وہ آندے نے کہ غوث پاک دی 11ویں ہے. تے جدو میں آنی ہاں نا کہ غوث کنوں کہندے نے، وہ آندے نے کہ ساڈا غوث ہووے جدو مشکل ویلا ہووے تے اللہ تعالی دی مدد دے نال وہ ساڈی مدد فرما دیندا ہے. اے عقیدہ ہے ساڈا. اسی یہ نہیں آندے کہ غوث پاک ڈائریکٹ مدد کر دینے، اسی آنے ہاں اللہ دی طاقت دے نال، اللہ تعالیٰ دی طاقت دے نال. ذاتی طاقت اللہ دی ذات دیئے، باقی اگر نبیاں کولے وہ بھی رب دی عطا کردہ، اگر ولیاں کولے وہ بھی رب دی عطا کردہ، اگر کسے بندے کولے وہ بھی رب دی عطا کردہ. ذاتی طاقت میرے رب دی ذات دیئے، لیکن وسیلہ مصطفیٰ دا تے وسیلہ مصطفیٰ دی امت دے ولیاں دا پا کے اسی رب کو لو منگنے ہیں. اے عقیدہ اہل سنت ہے، دین والی ذات اللہ دیئے، لیکن انہوں نے ایک بندیا. بات مختصر حضرات، انہیں کیا او دا وسیلہ اور اونوں میں سفارشی اور او دی ضمانت دے اتے تو اڈے نال جاواں گی. آخر انہاں دے دل دے اندر چور سی، انہاں کہا چل کسے طریقے ٹورتے صحیح، ساڈے نال چلتے صحیح. حضرات او حضور غوث اعظم سرکار نو ضمانتی رکھ کے انہاں لوگاں دے نال چل پئی. درمیان جنگل دے اندر جا کے انہوں نے اپنا طریقہ استعمال کرنا شروع کر دیتا. اس لڑکی دی عزت لٹن دی کوشش کی تھی اور نال جناب کہندے نے پہ بلا اس غوث نو جنوں ضمانت رکھیا، سانو تیرے اتے غصہ ہی بہت زیادہ ہے، تو اپنے بتاں نو چھوڑ کے مسلماناں دے عبدالقادر نو ضمانتی رکھ لیا. بلا اس عبدالقادر نو، اسی ویکھنے ہاں کس طریقے دے نال تیری مدد واسطے آئے گا. حضرات اس لڑکی دی چیخ نکلی اور کہن لگی ہے مسلماناں دے غوث ادو آو گے جس وقت میری عزت لٹ جائے گی، اس وقت آو گے جس وقت میری عزت جیڑی ہے لٹ جائے گی. کہن دیئے کہ واللہ اجے اینی گل میں کر رہی ہاں پئی، جنگل دے وچوں آواز آئی پریشان نہ ہو بیٹی، عبدالقادر تیری مدد واسطے آ گیا ہے، عبدالقادر تیری مدد واسطے پہنچ گیا. کہندی یہ کہ میں دیکھیا کہ کوڑے دے اتے سوار خوبصورت حسین و جمیل شکل و صورت، سفید لباس، امامہ شریف اور نور دیا لاٹا نکل دیا نے پہنیا. آندیاں ایک ہی وار دے نال انہاں چاروں نوجواناں نو ختم کر دیتا.
اور مینو منزل مقصود دے اتے پہنچایا اور جا کے فرمایا پتر تیری منزل آ گئی ہے، میرا کام ختم ہو گیا۔ وہ کہندی ہے بابا اس طرح نہیں، پہلے مینو اپنا کلمہ پڑھاؤ، میرا یقین اس چیز اتے محکم ہو گیا جس نبی دے امتی نو اللہ نے انیاں شاناں دتیاں نے، میرا رب جاندا ہے انہیں یار نو کنا مقام عطا فرمایا ہوئے گا، انہیں اپنے محبوب نو کتنا مرتبہ عطا فرمایا ہوئے گا۔ کہندے نے کہ لڑکی نے کلمہ پڑھیا حضور دا، مسلمان ہو گئی، ایمان والی ہو گئی۔ جس وقت اندر گئی اگے رشتہ دار بہنا پرا سارے بیٹھے ہوئے نے، انہاں پوچھیا کہ کس طریقے دے نال پہنچی، سارا معاملہ انہاں دے سامنے رکھ دیتا۔ وہ کہن لگے کہ سانو بھی اس غوث العظم دے کول لے کے جا، اسی بھی او دے نبی دا کلمہ پڑھنا چاہنے ہیں، اسی بھی مسلمانہ دے نبی دا کلمہ پڑھنا چاہنے ہیں جس نبی دی امت دے ولی نو رب نے اتنا مقام دیتا ہے، اللہ نے اپنے محبوب نو کتنا مقام عطا فرمایا ہوئے گا۔ حضرات تو سارے دا سارا خاندان کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ میرے عرض کرن دا مقصد ہے وے یقین رکھ کے بندہ جس وقت کوئی کام کرے، لڑکی ہندو ہے لیکن او دا یقین مکمل ہے مسلمانہ دے غوث دے اتے، اللہ تعالیٰ نے او دی مدد فرمائی اور پھر انہوں ایمان بھی نصیب ہویا۔ جس وقت بندہ یقین رکھ کے کام کرے نا اس وقت پھر بیڑا پار ہو جاندہ ہے۔ اللہ تعالیٰ دی ذات کرم نوازیاں فرما دیندے ہوندے نے۔ اور میرے آخر دے اتے میں یہ بات عرض کرنا چاہنا، آج بھی اس دور دے اندر ہر ایک بندہ پڑھیا لکھیا ہے، ہر ایک بندہ جڑا ہے وہ عقل رکھن والا ہے، ہر بندہ جڑا ہے وہ شعور رکھن والا ہے، ہر بندہ سوچ رکھن والا ہے۔ جس وقت کسے مزار دے اتے، جس وقت کسی دربار دے اتے جانے ہیں، اس وقت اوتھے جا کے غلط قسم دیاں روایات نو استعمال نہ کریا کرو، بلکہ اللہ دے ولیاں دے درباراں دے اتے جا کے دعا منگن دا طریقہ کی ہے کہ یا اللہ اے تیرا نیک بندہ سی، ان ساری زندگی تیرے احکامات دے مطابق گزاری ہے، تو انہاں دے اتے راضی ہو گیا ہے، اے بندے او نے کہ جنہاں دے اتے تو اپنا انعام فرمایا ہے، یا اللہ انہاں انعام یافتہ بندیاں دا صدقہ ساڑیاں مشکلات نو آسان فرما دے۔ اے طریقہ کار ہے، ٹھیک ہے نا جی۔ اور دوسرے نمبر تے جا کے اتنے تعظیماً جھکنا یا سجدہ کرنا یا قبر دا طواف کرنا یا جناب والا جا کے اتنے گوڈے مودے مار کے دوویں ہاتھ لا کے تے قبر دا بوسا لینا، یہ بالکل عقیدہ اہل سنت دے اندر جائز نہیں ہے، بلکہ 2-3 ہاتھ دور کھڑے ہو کے پیراں والی سائڈ تے کھڑے ہو کے دعا منگو، فاتحہ خوانی کرو، انشاءاللہ اللہ تعالیٰ دی ذات اپنیاں کرم نوازیاں فرما دین گے۔ اور لب دا بھی انہوں ہی ہے جیڑا صرف اتھے دنیا ویکھن واسطے جاوے، دنیا نو وکھان واسطے جاوے یا میلہ ویکھن واسطے جاوے نا، انہوں کدی کچھ نہیں جے لبا۔ جیڑا حضور دی شریعت دا پیغام لے کے جاوے انہوں سب کچھ ہی لب جاندہ ہے، انہوں ہر چیز مل جاندی ہے۔ میں پہلے تقریر دے شروع تے بات عرض کیتی ہے، اکثر تسی ویندے ہوو گے اے جناب 5-7 اونٹ نے، انہاں اونٹاں دے اتے جناب چُلاں پائیاں نے، کہے تے لال کپڑا پایا ہے، کہے تے کھٹا کپڑا پایا ہے، کہے تے جناب والا پیلے رنگ دا، کہے تے نیلے رنگ دا کپڑا پایا ہے، اتے جناب جھولے لمکائے نے، اتے ٹیپ لگی ہوئی ہے، کوئی نعت لا کے جناب یا کسی نے قوالی لائی ہے، تے دروازے گلیاں دے اندر جی فلانے بابے دا عرس ہے پاؤ حصہ، فلانے بابے دا میلہ لگا پاؤ حصہ۔ واللہ خدا دی عزت دی قسم اٹھا کے ممبر رسول تے بہ کے گل کرنا وا پیا، اے ولیاں دا درس نہیں ہے، اے اولیاء دا درس نہیں ہے۔ اللہ دے نیک بندے، میں پہلے عرض کیتا ہے، جڑے اللہ دے نیک بندے اور ولی ہوندے نے انہاں نو بوئے جا کے منگن دی لوڑ کوئی نہیں پیندی، لوگ آپ چل کے اتھے ٹر جاندے نے، انہاں نو دروازے جا کے تلیاں کرن دی ضرورت کوئی نہیں جے پیندی، کیونکہ گردن کو جھکا دیتا ہے خیرات کا پتھر، جہان میں مانگنے والوں کے سر کبھی اونچے نہیں ہوتے۔ اللہ دے ولی جڑے ہوندے نے وہ منگن والے نہیں جے ہوندے، بلکہ وہ تے عطا کرن والے ہوندے نے، بلکہ وہ تے دین والے ہوندے نے۔ انہاں دے کول تے اگر کوئی چیز آ جائے وہ آندے نے جناب صوفی برکت علی لدھیانوی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے مزاج شریف تے اکثر شاید کچھ لوگ گئے ہونگے، کدی انہاں دی کتاب پڑھ کے ویکھو نا، او دے وچ آپ دا ایک جملہ بڑا خوبصورت آپ نے لکھیا ہے،
بڑا خوبصورت اسی مال جمع کرنے ہاں روکنے ہاں کل نو کم آ جائے گا. انہوں نے ایک بڑا خوبصورت جملہ لکھیا صوفی برکت علی صاحب. آپ نے پتہ کی لکھیا ہے؟ آپ فرماندے نے کھا کھلا بچا کے مت رکھ کل کی روزی کل ملے گی. اللہ دے ولیاں دا اے درس ہے کھا کھلا بچا کے مت رکھ کل کی روزی کل ملے گی. اے پرندے جناب اڈتے نے پے درختاں دے اوتے انہاں نے جناب اپنے آلنے بنائے نے چونج دے وچ تھوڑا جہا راشن لے کے آندے نے آپ بھی کھا لیندے نے. جڑے نکے نکے بوٹ ہوندے نے بچے ہوندے نے انہاں دے منہ دے وچ بھی پا لیندے نے سویرے پھر اڈ جاندے نے. اللہ انہاں نوں بھی تے رزق عطا فرماندا ہی ہے نا پیا. میرا مالک انہاں دا بھی تے پیٹ بھردا ہی ہے نا پیا. اسی جناب جے بالیاں دی چھت پا لئیے تے دن پھر بھی لنگ جاندا ہے جے لینٹر پا لئیے تے دن پھر بھی لنگ جاندا ہے جے جناب والا بلندو بالا کوٹھیاں چھت لئیے تے زندگی پھر بھی گزر جاندی ہے. او آلنیاں چ بہ کے رات نو سوں بھی جاندے نے نیریاں بھی آوندیاں نے طوفان بھی آوندے نے رب انہاں نوں بھی تے زندگی عطا فرما ہی چھڈدا ہے نا یار. اللہ تعالیٰ دی ذات انہاں نوں رزق بھی دیندا ہے پیا زندگی بھی عطا فرماندا ہے. کسے نے کہا سی اے جناب پرندے نہ اے کردے رزق ذخیرہ نہ اے بھوکے مردے نے بندے ہی کردے رزق ذخیرہ تے بندے ہی بھوکے مردے نے. نہ اے کردے رزق ذخیرہ تے نہ اے بھوکے مردے نے بندے ہی کردے رزق ذخیرہ تے بندے ہی بھوکے مردے نے. اے بندے ہی نے جڑے آندے نے جوڑ لو بنا لو سب کچھ کر لو تے ادھروں جناب پابندیاں لگ جاندیاں نے تینوں شوگر ہے میٹھا نہیں کھانا. ادھروں جناب پابندیاں لگ جاندیاں نے میدے دا مریض ہے آ بھی شے نہیں کھانی. ادھروں پابندیاں لگ جاندیاں نے تینوں جناب اے بیماری لگ گئی ہے ہن تو اے بھی شے جڑی ہے نہیں کھانی. اللہ تعالیٰ دی ذات فرماندے نے جنہ چوکھا جوڑ کے رکھے گا میں تینوں کھان دا موقع ہی نہیں دینا ہے. تے جنہ زیادہ لوگاں دے اندر تقسیم کرنا شروع کر دے گا میرے رب والی صفت تیرے وچ آ جاوے گی. جنہ زیادہ تقسیم کردا جائے گا میں انہاں تیرے رزق دے اندر اضافہ فرماندا جاواں گا. وما علینا الا البلاغ المبین.